ایتھے ایہنوں بٹھاؤ تے میں چھتر نواں لے کے آنا۔ ویکھیو، میں ایہدا کر بندوبست لینا۔ تسیں تھانہ کی چلانا، چھتر اج منگوان ڈئے؟ تہاڈے بچے ہے نا؟ ہے نیں۔ وڈا بیٹا کنی عمر دا؟ 23 سال دا۔ بھیج دیاں باہر؟ نیلے رنگ نیں کیساں دے، عشق دی اگ سوہنیے، دوویں رل کے سیک۔ چل کیا رہا ہے یہاں پہ؟ وہ مجرم ہیں سارے، آپ کیا کر رہے ہیں؟ تے مجرم اس طرح ہی دل لاندے، تسیں کدی تھانے نہیں نا گئے، تہانوں کی پتا ہے۔ دیتیاں سچیاں محفلاں، کھل گئیاں دل دیاں باریاں۔ السلام علیکم ناظرین، میں ہوں اطہر نقوی اور آپ دیکھ رہے ہیں پروگرام قلابازیاں۔ میرے ساتھ ہیں کو ہوسٹ ایمن جاوید۔ السلام علیکم ایوری ون۔ چلتے ہیں اپنے پہلے سیگمنٹ کی طرف۔ اوئے، ایہنوں کدھر لیاندا جے؟ ایہنوں لیانا کدھر ہے جنابِ محترم؟ ایہنے کوئی واردات کیتی ہے۔ کیوں اوئے رحیمیا؟ یس سر۔ ایہنے کوئی واردات کیتی ہے؟ سر، ایہدے کول گن برآمد ہوئی جے تے گن پوائنٹ تے شعر سناندا جے، شاعر جے۔ شاعر اے، گن پوائنٹ تے سناندا شعر؟ یس سر۔ سر جی، ایہہ جھوٹ بول رہے نیں۔ اوتھے کسے بچے دا پانی والا پستول پیا سی تے اوس کیس they وچ مینوں اگے لے آندا۔ اوئے، پانی والا مذاق ساڈے صاحب نال نہ کریے۔ یہ دیکھیں، پانی والے پستول پہ ان کو پکڑا۔ ہنے پتا چل جاندا ہے، پانی والا پستول سی۔ جی، جی۔ اگر دے نا، میں منہ دھو کے رنگ تے لاواں ذرا اوتھے۔ آپ شاعر ہیں؟ بالکل۔ شعر سنائیں۔ پر تولن لگ پئے نیں، ظالم اگے بولن لگ پئے نیں۔ سکھ نوں لبھدے لبھدے لوکی، دل اپنے پھولن لگ پئے۔ کیا کہنے۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ او صاحب جی، انج دے شعر تے مینوں بڑے یاد نیں۔ اچھا، آپ سنائیں۔ چلدی گڈی نوں بیر ماریا۔ بیر ماریا۔ نہیں وجا میں فیر ماریا۔ واہ۔ او سر جی، جے اس طرح دے شعر سنانے نیں تے مینوں سچی مچی مار چھڈو۔ اوئے، شاعر آدمی عظیم ہوندے نیں، لیکن یار گل انج اے کہ تسیں ایہدی پوری تفتیش کرو دھیان نال۔ ایویں کسے بے گناہ نوں لیا کے ڈک دینا، ایہہ وی بڑا وڈا جرم اے۔ بالکل، آپ ٹھیک کہہ رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بیٹھو۔ کدھر آئے ہو؟ رپورٹ لکھان آیا۔ رپورٹ لکھان آئے؟ کاہدی رپورٹ لکھانی آ؟ ٹی بی the. صاحب جی، کوئی نہ کوئی۔ کاہدی رپورٹ لکھانی، دس صاحب ہوراں نوں۔ 6 مہینے ہو گئے نیں، بھرا نوں تھانہ حقوں لے گیا باہر، نہ اوہدی کوئی خبر تے نہ اوہدا کوئی اتا نہ پتا۔ جے میں فون اوہناں نوں کرنا، فون وی نہیں چکدے پئے۔ اینا کو لکھ لین دے سانوں، لکھو جی۔ تھانہ حقوں بندہ لے کے گیا باہر۔ او چپ کر جا، توں بڑا بولدا وچ۔ صاحب جی، میں کہندا بھل نہ جاؤ، لکھو، لکھو۔ کنے پیسے لئے سو؟ 25 لکھ روپیہ۔ 25 لکھ تیرے کول کتھوں آیا؟ شکل تیری چھاں ٹکر ویچن والی اے، گلاں توں 25-25 لکھ دیاں کرن ڈیا۔ او یار، اک سمجھ نہیں آندی پئی۔ او نہ گل کرو۔ اوئے، رانا اکو کی چیز اے؟ او میں کہنا صاحب جی، اچھا، 25 لکھ روپیہ اوہنے لیا تیرے کول۔ ہاں جی۔ تے بندہ باہر بھیجن دا۔ ہاں جی۔ او بندہ تیرا کی لگدا سی؟ میرا بھرا اے جی۔ تیرا بھرا اے؟ ہاں جی۔ او عصمت جیہڑا اے؟ ہاں جی۔ او تیرا بھرا اے؟ ہاں جی۔ تے اوہدا بھرا کون اے؟ شاہ جی، ساڈے ملک چ بڑا وڈا المیہ اے۔ جی جی۔ کہ ہر بندے نوں دوڑ پئی اے باہر دی۔ جی جی۔ تے ایہہ لوکی تحقیق نہیں پوری کردے کہ بندہ کیسا اے، لیگل اے، ان لیگل اے، کیویں دا کم کرن ڈیا۔ بالکل۔ ایہناں دی اپنی بڑی وڈی غلطی اے اور اس غلطی نوں لے کے سانوں سیاپا قانون نوں پے جاندا اے۔ رانے اکو تے بندے بندے نوں پتا اے، کمپلیناں ہی بڑیاں اوہدے خلاف۔ تے تسیں کتھے جا کے ہتھ دتا اے؟ اسیں تے صاحب جی بھولے جیہے بندے ہاں، بس اوہ چکراں چ آ گئے ہاں۔ بڑے بھولے ہو، 25 لکھ دے کے فیر بھولے ہو۔ میری گل سن لے، جو وی اے، جس طرح وی اے، درخواست تیری لکھ لئی صاحب ہوراں نے۔ تسیں وی اتا پتا کرو تے اسیں وی وادھا گھاٹا کر کے اکو نوں پھڑ کے لیاؤنے آں کوئی۔ ویکھنے آں کتھے کو تک نس لیندا اے۔ پہنچو۔ جاؤ، جاؤ۔ اللہ دی سپرد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صاحب جی، ایہہ تہاڈے علاقے دے وچ رانے اکو نے بہت گاہ پایا اے۔ میں نا ایہو تے گل ہی سمجھ نہیں پئی آندی کہ یار، اینا عملہ ہون دے باوجود ساڈے علاقے چ اوہنے اینا نھیر پایا اے۔ اوئے اپنا رحیم، توں جا، جا کے پوری تحقیق کر تے کوشش کر ایہنوں اک دو دن چ پہنچا ایتھے۔ اتے گل ٹر گئی نا تے سیاپا نواں پینا سانوں۔ سیاپا تے پینا ہی پینا صاحب جی۔ ایہہ تے ویکھو نا، جنیاں وی کمپلیناں آ رہیاں نیں، 2-3 دن ہو گئے نیں، اوہدے ہی خلاف آ رہیاں نیں۔ تے میں ایہہ پیا سمجھنا، کی گل، ساڈے توں اتے وے، کوئی گل ہی کرن لئی یار۔ جی۔ السلام علیکم انسپکٹر صاحب۔ وعلیکم السلام، بیٹھو بی بی۔ اک رپورٹ درج کروان آئی ہاں۔ اچھا جی، لکھاؤ جی۔ اوہ رپورٹ، ویاہ والے گھروں سدھا رپورٹ کراؤن آ گئے ادھر۔ جی بی بی، کی مسئلہ ہے؟ میرا بندہ نا باہر گیا ہے، رانے اکو نے 40 لکھ روپیہ ساڈے کول۔ لو۔ اوہو۔ پھڑ لو۔ آؤ ادھر، رانا اکو۔ رانا اکو نہ ہو گیا، شیر زمان ہی ہو گیا۔ میں نہیں چھڈنا اوہنوں، میں اوہنوں چھڈنا نہیں، جو مرضی، لے کے آؤنا جی میں۔ او پہلاں پھڑ تے لے۔ میں لے کے آیا جے۔ جلدی جا۔ ویسے شاہ جی۔ جی، جی۔ رانے اکو چ تے صاحب ہوراں چ تھوڑا ہی فرق ہے۔ کی؟ اوہ بندے باہر گھلدا، صاحب ہوری پھڑ پھڑ اندر کردے۔ بی بی، مینوں تے گلاں دی سمجھ نہیں آندی، اس ملک دا کی پیا بندا ہے۔ ہر چیز ساڈے ملک دے وچ ہے، کس چیز دی ساڈے ملک چ کمی ہے؟ ہر ٹیلنٹ نوں باہر جان دی پئی ہے۔ اپنے ملک دھیان نال کم کرو، ایتھے بہت رزق ہے۔ ٹھیک ہو گیا۔ بی بی، کنے پیسے دتے نیں؟ 40 لکھ روپیہ۔ 40 لکھ روپیہ۔ لے بی بی، تیری درخواست گئی ہو، تے جوں ہی پھڑیا جاندا نا، تے تینوں اطلاع دے دیندے آں۔ مہربانی صاحب جی، ذرا جلدی کریا جے۔ میں نا مہربانی کرنی، ایہہ ساڈا فرض ہے۔ شکریہ صاحب جی، thank you. یار، سمجھ نہیں پئی آندی ساڈے ملک کی بندا پیا کوئی۔ صاحب جی، مینوں پتہ کی بندا پیا۔ کی بندا؟ آہ پچھلی گلی چ نا اک نواں مکان بندا پیا۔ ہائے، ہائے میرا منڈا، ہائے میرا منڈا، ہائے میرا منڈا۔ صاحب جی، تسی ایہدے منڈے ہو؟ او گل کی ہے بی بی، گل دس، منڈا منڈا لائی آ۔ مینوں میرا منڈا چاہیدا ہے بس۔ او صاحب ہوری نیں، کوئی پیر نہیں جنہاں کول تینوں منڈا چاہیدا ہے۔ جیہڑا اصل معاملہ اوہ دس تھانے۔ ہاں بی بی، کی مسئلہ ہے؟ FIR لکھوانی ہے۔ FIR لکھوانی؟ ہاں جی۔ کاہدی لکھانی جی FIR؟ دھوکا ہویا ہے ساڈے نال۔ دھوکا کنے کیتا ہے؟ اینی جرأت اس علاقے چ، شیر زمان دے علاقے چ دھوکا؟ گل کی ہے؟ بی بی، کی ناں اس بندے دا؟ رانا اکو۔ رانا اکو۔ ایہدیاں اگے بڑیاں کمپلیناں۔ بی بی، نام لکھ لینا تے توں جا، اوہدا پورا وان وٹاں گے تے تینوں اطلاع کر دیاں گے۔ اپنی منجی دا تے وٹیا نہیں جے ہال تک۔ ایہہ جے۔ رانا اکو لین دا ہی لیا، پاؤ لمیاں نوں، کرو تفتیش۔ اوہ نہیں، رانا اکو نہیں، اوہ دفتر چ گیا ساں، اوہ نس گیا سی، اوہ دفتر چ بیٹھا سی، میں پھڑ لیاندا۔ یعنی کہ ایہہ رانا اکو نہیں ہے تے ایہہ فیر کون ہے؟ اوہ نہیں، ایہہ میں آکھیا خالی جانا تھانے، ایہنوں نال لے جاؤ۔ بڑی کارکردگی وکھائی جاوے، بڑی۔ تے ہے کون ہے؟ کون ہے بھائی توں؟ میں سر اوتھے ویزا لوان گیا ساں گلوکار جی۔ بہت اچھے۔ تے آپ پہلاں پھسدے ہو تے بعد ایتھے آ جاندے ہو ویزا لوان۔ ایہہ تہاڈے کول ہی تے میں رانے اکو نوں پھڑ کے لیایا جے۔ تسی لے کے آؤ رانے اکو نوں، ایہنوں اسی کر سدھے۔ بہہ تھلے۔ گلوکاری دا ویزا لوان گیا توں، ہیں؟ اور گلوکاری کا ویزا کون لگواتا ہے؟ او شاہ جی، دنیا پاگل ہوئی۔ ایہہ تینوں کوئی گانا گونا آؤندا وی ہے کہ نہیں؟ جی جناب، ہوندا ہے۔ آؤندا ای؟ او سنا فیر۔ بہتا پیار نہ کریں، ہائے ہائے۔ نہیں تے رل جاویں گا۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ بہتا پیار نہ کریں، نہیں تے رل جاویں گا۔ ایتھے رل موئے لکھاں، توں وی رل جاویں گا۔ بہتا پیار نہ کریں، نہیں تے رل جاویں گا۔ بہتا دھیان نہ کریں، نہیں تے انج دا ہو جائے۔ آواز تو اچھی ہے ان کی، دیکھیں، انہوں نے یہ بھی گانا کیوں نہیں؟ آواز تے میں کہنا میڈم، ایسی آواز دی قدر ہے ہی نہیں۔ بالکل۔ ایہہ تسی پھیری تے کتے چھانٹ۔ او کوئی ہور گانا وی آندا ای ہے؟ ہاں جی، آندا ہے۔ اوہ سنا۔ بھل گئے نیں یار پرانے، نویاں دے لڑ لگ کے۔ آہا، آہا۔ تینوں بھل گئے نیں یار پرانے، نویاں دے لڑ لگ کے۔ تیتھوں دکھڑے ذرے نہیں جانے، نویاں دے لڑ لگ کے۔ شاہ جی، لگتا ہے ان کو کوئی یاد آ رہا ہے اپنا۔ لو صاحب جی، رانا اکو لے آندا جی پھڑ کے۔ زندہ باد۔ بس جا، جا کے پھل لوا لا جیہڑے تینوں لگدے۔ رانا اکو پھڑ کے لے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ رانا اکو جی۔ کانفیڈنس چیک۔ ایہدی تفتیش ہونی چاہیدی اے، سلاماں لین ڈئے آ۔ تمہیں پتا نہیں تم پولیس اسٹیشن میں ہو؟ تے تسی وی تے اوتھے ای ہو، تسی وی کرسی تے بیٹھے ہو۔ او تھلے بہہ توں۔ بہن لگا۔ اوئے بس۔ ایہنوں تسی اُتے بٹھایا، مینوں تھلے بٹھاؤن ڈئے۔ اوئے تھلے بہنا کہ میں دیاں ایتھے گچی چ اک۔ اسد۔ جی۔ ایہہ گلوکار نوں تے اندر دے۔ یار، اس کا کیا قصور ہے؟ اس کو کیوں اندر کر رہے ہیں؟ ایہدی آواز بڑی سوہنی اے۔ تو آواز پیاری ہے تو اندر کیوں کر رہے ہیں؟ کدی پریشانی ہووے نا، بندہ سن تے لیندا اے۔ اٹھ بئی جوانا، آ ذرا ایتھے اندر۔ اوہدا کلے دا وی دل نہیں سی لگن ڈیا۔ اندر چل ذرا، تیرے جیہڑے ویزے نہیں سی لگدے۔ صاحب جی، صوفہ ویہلا ہو گیا، اُتے ہو جاؤ۔ توں تھانے آیا ایں تے گل تے تینوں کرنی اے پوری، بہہ جا اُتے ہو کے۔ جی۔ پر مینوں اک گل دس، توں کیہڑا چکر شروع کیتا فراڈ دا؟ کیہڑا جی؟ اوہ جیہڑا ویزے ووزے چکر چ لوکاں کولوں پیسے لینے آ۔ تہاڈے بچے ہن؟ ہے نے۔ وڈا بیٹا کنی عمر دا؟ 23 سال دا۔ بھیج دیاں باہر؟ اس گل توں اسی اگے اکے آں، تیرا نام ای اکو اے۔ رانا اکو۔ ہاں جی۔ اکو صاحب۔ ہاں جی۔ فیملی ویزے دا کی ریٹ چل رہیا؟ تیرا بھرا ہے کوئی؟ نہیں۔ پتر؟ نہ۔ کسے نے باہر جانا؟ ہاں جی۔ کنے جانا؟ ابو جی نے۔ کنی عمر اوہدی؟ ہے کوئی 80، 85 سال۔ بس فیر، پاسپورٹ تے نہیں نا بنیا؟ نہیں۔ جان والے نیں اوہ باہر۔ تھانے چ بہہ کے تھانے نوں چکر۔ نہیں نہیں صاحب جی، ویکھو، میرے خلاف لوکاں درخواست دتی۔ ہاں۔ کنے کو بندیاں دتی؟ میں پیا آہنا تن چار تے، اج دا وقوعہ اے، تازہ وقوعہ اے۔ جتنے بھی کیس آئے ہیں نا آج سارا دن، جی، جی۔ تمہارے خلاف ہیں۔ اوہ دیکھو، وچوں اک جہاز نہیں گیا تے ہن اوہ ایدھر نوں ٹر پئے۔ شاہ جی، میں تے بس اوہ وچوں کئی بندے فیر ڈونکی شونکی لوا دئی دی اے کئیاں دی، تے کئی اونج صحیح وی بھیج دئی دے۔ تہاڈا پاسپورٹ بنیا؟ بنا ہوا ہے۔ چلو فیر کسے دن گل کراں۔ ایتھے گلاں کرن آیا صاحب جی۔ لمیاں پاؤ، لمیاں ایہنوں۔ کیہنوں لمیاں پاؤ؟ تینوں۔ مینوں کٹے کٹے کوئی نہ، میں تہانوں دس دیا۔ اچھا۔ لمے کاہتوں پانا صاحب جی؟ او تیری تفتیش، لاہ پا ایہنوں اک۔ میں کہنا ایہنوں کر سدھیاں لائناں۔ میں صاحب جی، ایتھے ایہنوں بٹھاؤ تے میں چھتر نواں لے کے آنا۔ ویکھیو، میں ایہدا کر بندوبست لینا۔ تسی تھانہ کی چلانا، چھتر اج منگوان ڈئے۔ چپ کر کے بہہ، تینوں بڑی ٹٹر رلن ڈئی اے۔ آ چابی دو، میں اندر کراں ایہنوں، ایہنے چپ کر نہیں بہنا۔ کر ایہنوں اندر۔ کدھر؟ تینوں حوالاتے۔ اوہ وی نال ای، ایتھے ای گل کر لو جیہڑی کرنی۔ کر لیندے۔ گل کر لینی ایتھے۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک۔ ہنے میرا وکیل آ گیا، تسی چھڈو گے؟ آ لین دے، آ لین دے۔ تسی جاندے نہیں مینوں، میں تہانوں دس دیاں۔ تم شیر زمان کو نہیں جانتے، وہ کتنا سخت آفیسر ہے۔ کنا کو سخت افسر اے؟ میں بھن کے ویکھنا ایہناں نوں۔ شیر زمان اے کہ کھروٹ اے؟ سخت افسر اے۔ بندہ بن بندہ، تینوں کہیا کوئی نا، تینوں پتہ ای نہیں پولیس دا۔ کجھ کھادا پیتا کہ نہیں؟ نہیں کھادا؟ جا سامنے تن چاواں کہہ کے آ۔ بندہ بننا کہ نہیں توں؟ چلو چار کہہ دئیں اوہناں نوں۔ او یار، کیہڑی ایڈا دا توں اے؟ کون؟ توں۔ رانا اکو، سنیا نہیں؟ اے یار، سن سن کے کن پک گئے نیں۔ چل کن پک گئے، دوائی لے، میرے ول کیوں آیا؟ او سر جی، میری گل سنو، رانا اکو، تسی کیوں ڈبو بنن ڈئے او؟ اوتھے آؤ۔ چپ کر کے بہہ، گل نہ کری ایتھے۔ اپنی کرسی تے آ جاؤ، تسی کیوں کھلرن ڈئے او یار؟ سٹڈی ویزا وی لگدا وے تیرے کول؟ ہاں، سٹڈی وی لوائی دا۔ یار، اوہ بی بی دا لگوانا یار۔ اوہ تے کہ نہیں۔ ہسدے او کہ نکل جاندا وے؟ نہیں، ایہہ کی، کتھے جانا چاہندے؟ کینیڈا کا، کینیڈا کا۔ کینیڈا ویزا لوانا۔ کینیڈا؟ ہاں۔ بھیج دینے۔ بھائی جی، کیہڑے کیس چ آئے تسی؟ جی، اونج پھڑ لیا ایہنوں۔ اچھا، اونج وی پھڑدے او تسی؟ میں سمجھیا کوئی کیس کوس اے۔ اوہ ساڈا بھائی نا، مذاق اے۔ کردے کی او تسی؟ اوہ تہاڈا اک پاسپورٹ میرے کول آیا ہے سی ویسے۔ گلوکار جی۔ گلوکاری دے ویزے تے جانا سی تسی؟ لالا نیازی دے نال جانا سی تسیں۔ تسیں وی گاندے او؟ ہاں جی۔ سناؤ ہاں کچھ۔ زندگی تماشا بنی، ہائے۔ دنیا دا ہاسا بنی۔ واہ واہ۔ کتے وی نہ پیار ملیا۔ کیا بات ہے۔ زندگی تماشا بنی، آہا۔ دنیا دا ہاسا بنی۔ ایہہ سارا گانا تہاڈے تے لکھیا۔ کتے وی نہ پیار ملیا، زندگی تماشا۔ واہ واہ واہ۔ ویکھ لو شاہ جی، ایتھوں ہر بندہ اکیا جے، ہر بندے دی زندگی تماشا بنی۔ ہر بندہ ملک چوں باہر جانا چاہندا اے۔ بالکل ایسی اے۔ تے سانوں ایہناں اندر کر دتا۔ جیہڑا تماشا تیرے نال ہونا نا، تینوں پتا ای نہیں پتر۔ تہاڈا پاسپورٹ وی نہیں بنیا، میں تہانوں بھیج دینا، دسو کتھے؟ یو کے بھیج دیاں تہانوں؟ کتھے جانا چاہندے او؟ او میں کتے نہیں جانا چاہندا۔ لوکاں دے پیسے کھا کے تے کوئی ورغلان ڈئے آں۔ تھلے بہہ۔ گھر وی نہیں جانا تسیں اپنے؟ تینوں پچھ کے جانا اے؟ تسیں رانے اکو نوں جاندے نہیں۔ تم کیا ہو؟ میں ایہناں نوں ہنے لگ پتا جائے گا۔ تمہیں قانون کا نہیں پتا؟ مینوں پتا، میں تے ایتھے بھکھ دی وجہ توں ایڈی اچی رونا۔ بھکھ دی وجہ توں۔ رانے اکو نوں تسیں جاندے نہیں، میں تہانوں دس دیاں۔ شیر زمان نوں توں وی نہیں جاندا۔ اوہنوں نہیں میں جاندا، اوہ کون اے؟ میں شیر زمان۔ اچھا، اچھا، دسو تاں سہی صاحب جی۔ افسر بڑے سخت نظر نہیں آ رہے؟ یار، ان کے جو بچے تم باہر لے کے گئے ہو، جن کا کوئی پتہ نہیں، تم ان کا فون نہیں اٹھاتے، وہ بچے کدھر ہیں؟ کیہڑے بچے جی؟ وہ جو تم باہر لے کے گئے ہو، ان سے پیسے لے کے۔ اوہ دیکھو جی، اسیں تے باہر بھیج چھڈے، سانوں نہیں پتا اگوں کتھے جاندے، کتھے نہیں جاندے۔ او رانا اکو، 50-50 لکھ لینا توں بائی ایئر تے گھلنا ڈنکی تے وے۔ او ظالما، تینوں شرم نہیں آندی؟ ایہہ جو مرضی ہوئے، اسیں تاں چھڈنا ای نہیں گا، تینوں میں دس دیاں۔ ایہنے ساڈے نال کیتا دھوکا، ایہہ صاحب جی نوں باہر کڈھو۔ ہویا کی؟ ہویا کی؟ ڈنکی لوائی ساڈے کولوں۔ یار، بندہ گل تے میں 47,00,670 روپے میں دتے نیں۔ ذلیل خوار ہو گئے، ایہنوں باہر کڈھ، ایہنوں باہر کڈھ، میں چھڈنا نہیں گا۔ اک منٹ، آ میں گل کر میں قانون دی سٹڈی چ آں، میں تہانوں دس دیاں۔ او جیہدی مرضی سٹڈی کر رہیا، میں نہیں کسے نوں جاندا۔ 47,00,670 روپے میرے پیو نے دتے نیں۔ اک اک روپیہ اکٹھا کر کے دتا، رات دن مزدوری کیتی۔ اوہ اکٹھا کر کے دتا، میرے تے چھٹاں کیوں پان ڈیا؟ بھائی، میں گل کرو، تھانہ گلہ نہ کرو۔ کیوں میں گل کریے؟ جدوں اوہدے نال میں گل کرنی، فیر تہاڈے نال وی میں گل کرنی اسی۔ بھائی، بیٹھو تسیں تھلے۔ بھائی، اسیں لین دا اے، پوری تفتیش کراں گے، تہاڈا حق دواں گے۔ تفتیش کاہدی کرنی؟ پھڑ کیوں نہیں اندروں؟ اسیں آپ نبڑ لینے، پیسے اوہنے لئے ساڈے کولوں۔ او آرام نال بہہ تھلے۔ سر، بہہ جاؤ، تہاڈی تھک نال ایس ایچ او دو وار نہا چکے نیں۔ صاحب جی۔ ہاں جی۔ نفری ودھا لو، مینوں اپنا خطرہ جے۔ خطرہ؟ تیریاں ایتھے لتاں تیریاں بھن۔ او ایہنوں باہر کیوں نہیں کڈھدے تسیں؟ سر، چابی گواچ گئی اے۔ چابی گواچ، میں حوالات توڑ بھن کے باہر کڈھ لینا ایہنوں۔ او میرے پتہ کی ہوندا اے؟ تسیں وی کیس کرا دیو، لوکاں نے کرائے نیں، میں فیر اکٹھی ضمانت کرا لاں۔ او کیس میں تینوں قتل کر کے اپنے تے پوانا 302 دا۔ او جنیاں میں اذیتاں صاحب جی جھلیاں نیں نا، ایہہ 302 دا کیس تے کچھ وی نہیں میرے واسطے۔ کتھوں تک گیا توں؟ کتھوں تک گیا؟ ہیں؟ کتھوں تک گیا؟ ایران the border ٹپا کے جدوں بھیجیا توں۔ آہو۔ اوتھے اک تھوڑے مشکلاں رستے دے وچ۔ اگے مالٹے چ وی وڑیا نا؟ مالٹے چ وڑیا، اوتھے میں مالٹے ہی کھاندا رہیا۔ کوریا تک گیا؟ کوریا تک وی گیا۔ تے ہور میں کنا کو پھرا لاں تینوں؟ تے میں اٹلی دی گل ہوئی ساڈی۔ تے اٹلی نال ای اٹلی سی، اوتھے وی پہنچنا سی، توں واپس آ گیا۔ شاہ جی، میرے پیو دن رات مزدوری کر کے روپیہ اکٹھا کیتا۔ اینے تسیں سر تے وال نہیں اکٹھے کیتے جنے میرے پیو نے روپیے اکٹھے کیتے۔ لیکن میں ایہنوں نہیں چھڈنا۔ سر، سر، میں ایہنوں مار دینا ای ایتھے۔ شیرا، شیرا، پچھے اے۔ رہندا کہ نہیں؟ اے صاحب جی، ٹائم کی اے، ٹائم؟ 6 وج گئے نیں۔ اس تے مینوں دورہ پیندا جی۔ دورے والی کیہڑی گل؟ پیسے نہیں دتے؟ پیسے دتے نیں جی، کھجل ہو گئے۔ یقین کرو، سانوں اوتھے چھڈ کے آیا، اسیں دھیان ماریا تے درختاں تے کپڑے ٹنگے بندیاں دے۔ ہاں۔ میں کہیا، ایہہ کی ہویا؟ کہندے، مر گئے نیں بندے۔ اوہو۔ کھجل خراب اسیں اٹھ بندے گئے سی، اٹھ۔ اوئے ہوئے۔ ساڈی اکھاں دے سامنے فائرنگ ہوئی، چھ موقع تے مر گئے۔ نہیں تو تمہیں جانے سے پہلے نہیں پتا تھا وہاں یہ سب کچھ ہوتا ہے؟ سانوں تے بڑے خواب وکھائے سی ایہنے۔ کیا کہا تھا اس نے؟ سانوں کی پتا سی جدوں اکھاں کھولنیاں تے اسیں اوتھے پھرنا۔ ایہنے کہیا جی، انج تسیں نکلو گے، جہاز تے بہو گے تے تہانوں سدھا اسیں جا کے اٹلی لوا دیاں گے۔ تم لوگ بھی جھوٹ بول رہے ہو، تم سب کو پتا ہے کہ راستوں میں یہ سب کچھ ہوتا ہے، پھر بھی تم لوگ ان لوگوں کو پیسے دیتے ہو۔ کنے بندے مرے وچوں؟ چھ بندے۔ تے جتھے آئی ہوئے اوتھے ای مرنا ہوندا نا۔ شاہ جی، ایہہ ایجنٹ لوک بڑے ظالم جے، اللہ معاف۔ بالکل ایسے ہے، بہت ظالم ہے یہ۔ ویکھو جی، اینی دیر اسیں کڈھ کے آئے۔ میں امی کول جانا، تہاڈی مہربانی۔ ذلیل ہو گئے آں۔ توں امی کول ٹر جا، میں کیس لڑنا۔ تہاڈا کجھ نہ کجھ حل کرو جی، اسیں بڑے کھجل خراب ہوئے آں جی۔ تمہاری امی کدھر ہیں؟ کدھر جانا؟ میری امی اپنے گھر جی۔ اودوں دسدا، میں تیری امی دا وی ویزا نال ای پا دیندا۔ شکر کر، شکر کر، میں تینوں ایہدے کولوں بچا لیا۔ ایہدے کولوں تینوں بچاندا نا، ہنے تینوں وچوں ای ایہنے تیرا منہ بھن چھڈنا سی، گل ذہن چ رکھ۔ میں کہندا میں ہن وی چکر مار دے ایہنوں۔ مینوں پتا سی کہ تسیں مینوں لبھنا، میں ایسے لئی آپ پیش ہو جانا۔ ایہہ نہ جاندا میں تھانے ول ای آؤن ڈیا۔ ویکھو شاہ جی، 47 لکھ 670 روپے دتے نیں۔ او یار، 670 دا کیوں گھننا اے؟ ایہہ کہندے آپاں ٹیکسی کرا کے وی جانا نئیں۔ ایہناں the case لکھو صاحب جی، تسیں تے ایہناں نوں بھیجو۔ یار، ان کے پیسے واپس کرو۔ ایک میں عدالت چ کراں گا جی، میں اوتھے جنے کہہ دینے نیں، مینوں پتا کہ اوہنے اوہنے ای واپس کرنے پینے۔ نئیں نئیں، لینے نیں، جنے جنے ساڈے ہے سن، اسیں واپس لینے۔ جیہڑے کھجل خراب ہوئے آں، اوہ نال وافر پیسے لے کے اسیں واپس لینے نیں جی۔ او منڈیو، قانون نوں ہتھ چ نئیں لئی دا۔ او کدوں ہتھ چ لیا؟ ساڈے ہتھ خالی نیں۔ ہاں جی، بالکل۔ تھانے آ کے تسیں ہتھیں پیندے ہو پئے۔ کتے تہاڈے تے پرچہ تے گندا نہ دینا پئے۔ دماغ پاٹن والا ہو گیا۔ 3 دن کنٹینر دے وچ میں بھکھا ستا رہیا۔ ہاں جی۔ تسیں بھکھے رہندے، تہاڈے ڈھڈ اندر ہوئے نا۔ کتھوں پٹ آئی؟ 3 دن بھکھا رہیا؟ ہاں جی۔ بس؟ ہاں۔ شکر کر، لوکی 10-10 دن بھکھا رہ کے اگے گئے نیں۔ اوہ ہلے کیہڑے اگے ٹر گئے نیں، پہاڑی تے چڑھا تا شاہ جی۔ پہاڑی تے ڈگا، میں کہ مینوں پتا لگ گیا۔ یار، تمہیں پتا ہے تمہارے اس کام کی وجہ سے کتنے لوگ راستوں میں مر جاتے ہیں؟ تمہیں شرم بالکل نہیں آ رہی؟ صاحب جی، معافی چاہنا۔ دیکھیں، ابھی آپ نے کہا کہ 3 دن کیا، لوگ 10-10 دن تک بھوکے رہتے ہیں۔ مطلب، آپ ساری سچویشن کو جانتے ہوئے بھی آپ لوگوں کو پھر دوبارہ بھیج رہے ہیں۔ کیوں کر رہے ہیں آپ ایسا لوگوں کے ساتھ؟ خدا کا خوف کرو تم۔ صرف پیسہ، پیسے دے بس، بس۔ ایہناں نوں خوف آندا، ساڈے کول ذلیل ہوندے۔ تمہیں یہ نہیں پتا، کسی لڑکے کو تم لے کے جا رہے ہو، اس کے ماں باپ ہیں پیچھے، کیا حال ہو رہا ہوگا ان کا؟ صاحب جی، جیہڑے پیسے اسیں لینے آں نا، اوہ اسیں کلے نئیں کھاندے۔ جیہڑا بارڈر پار کرانا ہوئے نا جی، اوہناں بندیاں نوں وی پیسے بھیجی دے۔ ہر بارڈر تے پیسے بھیج کے تے سانوں تے تھوڑے جیہے ای بچدے نیں بس۔ تھوڑے جیہے بچدے نیں۔ لیکن غلط کام کی شروعات تو تم لوگ کرتے ہو نا۔ بالکل ایسا ہی۔ شاہ جی، گل پتا کی اے؟ جدوں تک نا لالچی ہے نا، ایہو جیہے فراڈیے بھکھے نئیں مردے۔ میں اج توں بعد تہاڈے نال وعدہ کرنا جی، اج توں بعد میں کوئی ایہو جیہا کم نئیں کراں گا۔ چلو، ان کے پیسے بھی واپس کرو، ان سے معافی مانگو۔ کوئی شعر ای سنا دے یار۔ کوئی ماہیا کوئی ٹپا سنا دے۔ پانی وگدا اے نہراں دا پانی۔ اک منٹ، پانی توں بغیر گانا کوئی نئیں کری۔ اینی ٹھنڈ، اتوں پانی والے گانے، دس۔ چلو، وگا لو نہراں دا پانی تسیں۔ پانی وگدا اے نہراں دا، پانی وگدا اے نہراں دا۔ ہرساں اساں لائیاں، کم بن گیا غیراں دا۔ ارے واہ واہ، واہ واہ واہ۔ بن گیا غیراں۔ واہ واہ واہ۔ چلو صاحب جی، ہن میرے لئی کی حکم اے؟ آ بہہ جا تھلے۔ جدوں بہنا تے تھلے ای بہنا، میں چھت نہ بہنا۔ بہہ جا۔ سر جی، میری گل سنو، ایہنوں پہلاں فارغ کرو، اوہ ٹینشن چ امی دی قمیض پا کے آ گیا۔ نال ہائے۔ معصوم۔ معصوم ولد سخی۔ سبحان اللہ، معصوم تے سخی، گدی نشیناں ناں نیں ایہدے۔ ہاں بھئی، تیرا کی ناں اے؟ چراغ۔ ولد؟ اندھیرا۔ کیسے عجیب سے نام ہیں ان کے۔ تسیں جاؤ، تفتیش کر کے، ساری گل بات کر کے بھائی نوں اندر دیاں گے تے تہاڈا انشاءاللہ حل ہو جائے گا مسئلہ۔ سانوں انصاف ملنا چاہیدا اے۔ انصاف ملے گا۔ پیسے وی نال ملنے چاہیدے نیں ساڈے۔ اوئے چراغ۔ ہاں جی۔ توں نھیرے دا منڈا؟ ہاں جی۔ امی دا ناں چاننی اے؟ صاحب جی، ویکھ لو، ہن مڑدا نئیں پیا۔ میں جے تہاڈے کہن تے چپ کیتا تے ایہنوں سمجھا لو۔ تیرے پیسے کھرے ہون والے نیں، پریشان نئیں ہونا۔ تہاڈی مہربانی، اسیں ماڑے بندے، ساڈے پیسے دا کوئی مسئلہ حل کر دیو۔ ہو جائے، ہو جائے گا۔ مہربانی صاحب جی، السلام علیکم جی، السلام علیکم۔ تینوں نئیں ایہہ چھڈنا، بھاویں جو مرضی ہو جائے، گل ذہن چ رکھیں۔ نہ چھڈیو، سنا یار کوئی ٹپا شپا۔ کندھ گلی والی بہہ گئی اے۔ ہائے ہائے۔ نینہہ نئیں سی صحیح چکی اوہنے۔ تیرے ولوں تکنے دی سانوں عادت پے گئی اے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ۔ پانی بنے اتوں ہل پیتا۔ ہائے ہائے۔ واہ۔ اپنیاں سجناں۔ ساڈا زخمی دل۔ ہائے، کیا بات ہے۔ پیلے رنگ نے کیساں دے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ پیلے رنگ نے کیساں دے، عشق دی اگ سوہنیے، دوویں رل کے سیک۔ ہائے۔ واہ، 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 واہ۔ گلدستہ کار پچھے، ہائے، گلدستہ کار پچھے، زندگی نوں روگ لا لیا، بے قدرے یار پچھے۔ آہا، واہ واہ۔ او بندے بنو بندے، تھانہ ہے۔ اچھا، چپ کر کے سنیے جی۔ ہری جھالر پونے دی، ہری جھالر پونے دی، او نمی نمی وا وگدی، بانہہ ہلے ماہی سوہنے۔ ہائے۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ نمی نمی وا وگدی، بانہہ ہلے ماہی سوہنے دی۔ واہ، واہ۔ کیا بات ہے، تھوڑا جیہا انج ہووو۔ آہا، واہ جی واہ۔ کولے وچ دہیں ماہیا۔ ہائے۔ واہ، واہ۔ ہائے، کولے وچ دہیں ماہیا۔ او جنی توں محسوس کیتی، اینی غلطی تے نہیں ماہیا۔ واہ، واہ، واہ۔ جنی توں محسوس کیتی، اینی غلطی تے نہیں ماہیا۔ صاحب جی۔ جی۔ دروازہ کھولیو، میں اپنی دوست کو سوری کر کے آؤں۔ بہت پیارا گا رہے ہو، ایک اور سناؤ۔ ایک اور سناؤ، پیسے بھی دو نا، اور سناؤ۔ ارے، یہ تھانہ ہے، چل کیا رہا ہے یہاں پہ؟ وہ مجرم ہیں سارے، آپ کیا کر رہے ہیں؟ تے مجرم اس طرح ہی دل لاندے، تسی کدی تھانے نہیں نا گئے، تہانوں کی پتہ ہے جی۔ ناں کی تہاڈا؟ محمد اسلم۔ محمد اسلم صاحب، واہ جی واہ۔ واہ۔ رانا اکو۔ بہت اچھے محمد اسلم صاحب۔ محمد اسلم چمٹے والا سیالکوٹ توں۔ گلیاں دے ککھ ماہیا۔ واہ، واہ، واہ۔ ہائے، گلیاں دے ککھ ماہیا۔ کیا کہنے۔ او زندگی کھا گئی اے تیری ظالم اکھ۔ ہائے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ زندگی کھا گئی اے تیری ظالم اکھ ماہیا۔ کوئی شعر تے اچھا جیہا سناؤ۔ جی جی۔ غم سے رشتہ بحال رکھا ہے۔ آہا۔ واہ، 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 واہ۔ غم سے رشتہ بحال رکھا ہے۔ واہ۔ دل میں رنج و ملال رکھا ہے۔ کیا بات۔ گمشدہ کی تلاش میں ہم نے خود کو حیرت میں ڈال رکھا ہے۔ واہ۔ کیا بات ہے۔ میرے رازق نے کس نفاست سے، ہائے۔ میرے رازق نے کس نفاست سے رزق میرا حلال رکھا ہے۔ ارے واہ واہ، واہ واہ۔ واہ، واہ۔ کیا بات ہے، دیو جواب جی۔ ادھر سارے کسمیلے ہے، ادھر ہم نے لال رکھا ہے۔ دل تے چوٹاں عشق نے انج دیاں لائیاں نے۔ واہ واہ، دل تے چوٹاں عشق نے انج دیاں لائیاں نے۔ ہائے ہائے۔ ہائے۔ دل تے چوٹاں عشق نے انج دیاں لائیاں نے۔ ارے واہ واہ، دل تے چوٹاں عشق نے انج دیاں لائیاں نے۔ ایہہ میں سنایا تہانوں۔ دل تے چوٹاں عشق نے انج دیاں لائیاں نے۔ واہ۔ وچھڑے نے اج یار تے سمجھاں آئیاں۔ واہ۔ دل تے چوٹاں عشق نے انج دیاں لائیاں نے۔ ہائے۔ ارے واہ۔ وچھڑے نے اج یار تے سمجھاں آئیاں نے۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ کنڈھے آ کے پیار دی بیڑی ڈب گئی اے۔ آہا۔ جیوندیاں میل نہیں ہونے مینوں سجھ گئی اے۔ جیوندیاں میل نہیں ہونے مینوں سجھ گئی اے۔ کیا کہنے۔ چنگیاں کیتیاں سجنا بے پرواہیاں نے۔ واہ۔ وچھڑے نے اج یار تے سمجھایا جاوے۔ واہ۔ وچھڑے ہڈیاں تے سمجھایا جاوے۔ اور میاں۔ یس سر۔ یار، ایہناں دے گانیاں دا تے شعر دا بہت مزہ آیا بھائی۔ ایہہ کھول تالا، چھڈ دے ایہناں نوں۔ لیاؤ جی، لیاؤ، لیاؤ۔ ان کی سپیڈ چیک کریں۔ بڑی مہربانی سر۔ او توں کدھر؟ ہاں جی؟ او توں بہہ۔ مثلاً؟ او توں سدھا جیل جانا، جیل۔ میں جی؟ ہاں جی، اپنے جیہے گناہ کیتے نئیں، بھگت کے نکلے گا۔ شاہ جی۔ جی جی۔ میں وعدہ کرنا ساریاں نال، اج توں بعد کسے نال جھوٹ، فراڈ نہیں کراں گا۔ تم اگر میرے ساتھ وعدہ کرتے ہو نا، تو میں ان کو کہوں گا کہ تم سے سختی نہ کریں، لیکن تمہیں اپنی سزا بھگتنی ہوگی۔ بالکل۔ تمہیں جیل جانا پڑے گا، تمہیں قانون کا سامنا کرنا پڑے گا۔ بالکل۔ رحیم، ایہناں نوں نال لے جا۔ جی سر۔ ایہناں نوں عدالت پیش کر۔ آؤ جی، ایدھر لاؤ چلان سر۔ آؤ جی۔ لو سر، میرا نمبر ہونا، کوئی مشکل ہوئے مینوں فون کر لے۔ امید کرتی ہوں آپ کو ہمارا شو بہت اچھا لگا ہوگا۔ ایسے ہی مزیدار سے سیگمنٹس دیکھنے کے لیے ہمارے ساتھ جڑے رہیے۔ اپنا اور اپنے ارد گرد کے لوگوں کا ڈھیر سارا خیال رکھیں اور دیکھتے رہیں شو کلابازیاں۔